تھئیے منٹ کن پہلے سونے محمد دے طرفوں امداد تھئی حضور علیہ السلام دے رنگے ہوئے ون عاشق سچا کھیا کائنا آدھے ہے حاضر ہر مکان اندر تے ناظر ہر زمان اندر مکان لا مکان اندر رہے ہر نال کیا پوچھ دی مسلمانو سیدہ طیبہ پاک بی بی فاطمہ سین فرمائی دیئے گرمے دی موسم میں تتے دو پارہیں دا ویلائے حضور میرے گھر آرام پہ کرے دن میں جٹھے میرے عربی سی چوتر مزمرل دی پئی پر میں سمجھے من نگر فرمائی پن حقیقت دے وچ جھاتی ذرے ذرے وچ پئی پر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء نبی سونے درنگے ہوئے سیدہ پاک بی بی فاطمہ سین کیا فرمائے نے تتا بین ہے گرمی دا ٹائے میں حضور چادر پئی پن میں آکھم شاید نیندر فرمائی پن لیکن ایمیں لگتا ہا جو حضور سے پوری کائنات جھاتی پئی پن فرمائے نے یا تا مدنی نیندر پہ کریں دن یا جٹھے محور کو میرے مدنی نیر وہے دے وے دن محلے قدم چین دے ویندن چوڑا مپورک ٹوڑتے پہ دے ویندن عرض کی دیا مٹھا بابا ایچھے ویلے کہنے پہ ویندو فرمائنے میری بچی زبیتن محبوساتن ہرنی قیدن کافر دی جالت پھس پئیے جٹا بے وس تھئیے محمد نادی فریاد علیہ آدھی پئیے یا رسول اللہ یا حبیب اللہ کمالک الحسنین کلالی نور العین آدھی یا رسول اللہ جی میں تیرے حسن تے حسین دے دے بھی نور العین سہی میں قید جان او بے چین عربیان ملت لاب جو نکھڑے دے ملا مانا لے دیکھو بچے تا ملا بنجو فرمانے میں دی بچی ہی گرمی دے وچ میں جنگل دا پاندھ کرے ساں دھوپ دی پرواہ نہ لے ساں اور نکھڑی ودی ہرنی بالے کنو میں محمد دی زمانت چیساں بالو کو ونجتے میں محمد آپ ملے ساں مسلمانو جڑے ویلے سرکار آپ جنگال چ قدم کی کئیے ہرنی بدھی دی دید میرے محمد تے پئیے خوشی ہرنی کوئیے روح عاشق دی مال پئیے اکھے جدا ہرنی نٹھے لجپال محمد آگے اجڑے دے وسا مانا لاگے نکھڑے کو ملا مانا لاگے پتر تو تے درد کنڈا مانا لاگے جدا مدنی کو تکے دیئے کھڑیا دے قریب
خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، عظمت اولیاء.